شرافت دا خزانہ تے حیا دی اوکان نبی دا چہیتا ہے او سخی عثمان سبحان اللہ شرافت دا خزانہ تے حیا دی اوکان کان کے اندر جی بہت وڈی ساری جی میں نمک دی کان ہوتی ہے نا خزیرہ ذخیرہ نمک دی کان کھیوڑے ہوتی ہے نا کان یہ کان خزانے دے مانے سے شرافت دا خزانہ تے حیا دی اوکان نبی دا چہیتا اوتے سخی عثمان شروع اسلام تو ہی کلمہ پکاریا جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ شروع اسلام تو ہی کلمہ پکاریا دولت توحید نال سینے تائیں ٹھاریا دنیا نو بھی دیتا ہے توحید دا پیغام شرافت دا خزانہ تے حیا دی اوکان نبی دا چہیتا سونا سخی عثمان حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نبی پاک کے ایک ایک حکم پر اپنا سب کچھ قربان کرنے والے حیا والی سونے دیتی آپ گواہی امت وچوں ود دولت حیا والی پائی سخاوت دا دریا تے سخاوت دا دریا تے صداقت دا نشان سخاوت دا خزانہ شرافت دا خزانہ تے حیا دی اوکان نبی دا چہیتا او سخی عثمان اللہ اکبر